رب دا معنی کی ہے پالن والا رزق عطا کرن والا جتھے جتھے مخلوق وس رہی ہے نا او دی جگہ دے اوتے او دی تباہ دے مطابق دین والے نو عربی چ رب باندے نے انسان تے حیوان او دا کھا کے پل دے ہواواں چ نے اڈ دے زمین تے نے چل دے پانیاں دے وچ مخلوق وسدی بنا ہتھا پیرا مچھی تیز نسدی کچھو ڈڈو کیکڑے وی نہری وس دے پانی وچ کھیل دے تے پیری نس دے پانی دے وسندے وکھو وکھ شکلاں گنتی تو بار دنگ رہن اکلاں گوہا سپ سانیاں زمین لب لئی کھڈا چ رہائشی تسکین لب لئی کھڈا چ کماندے کتوں کھاندے پیندے نے اللہ جانے کی دا سوکھا نال جیندے نے سنو ایک اور بھی مثال سونے ہو دسا اللہ پاک دا کمال سونے ہو لکڑاں چ کون تے سیونگ پال دی کیڑی ذات اوتھے دانا پانی کال دی ماس کھانے شیر بگیار پھر دے بے شمار بار لینے واگ چھڑ دے ہاتھی رچ بندر اوارا ویکھ لاؤ کیویں ہوندا انہاں دا گزارا ویکھ لاؤ لومبڑا تے سیاں نہیں جے پائیاں کوٹھیاں او وی نے تے کھاندے یارو راج روٹیاں کون دین والا الحمدللہ رب العالمین ہن ذرا غور کرو عالم دی جمع ہے علماء تے عالم دی جمع ہے عالمین محدثین نے لکھیا کنے کو جہان نے بعد نے کہا 14,000 18,000 بعد نے کہا 70,000 حافظ ابن کثیر اندر وما یعلم جنود ربک الا ہو لشکر تے جہانہ دی تعداد دا علم صرف رحمان دے کول ہے کسے جن انسان دے کول نہیں ساریاں مخلوقاں نو او دی جگہ دے اتے رزق پہنچان والے نو کی آندے نے رب رب دا معنی ہی ہے اللہ الذی جعل لکم الارض قرارا والسماء بناء وصورکم فاحسن صورکم ورزقکم من الطیبات ذالکم اللہ ربکم فتبارک اللہ رب العالمین ادھر میرا لکھو ہو والحیو ہو والحیو او جیوے جیوے نت جیوے ہو والحیو لا الہ الا ہوا فادعوہ مخلصین لہ الدین الحمدللہ رب العالمین رب کون ہے جنہیں 7 منزلہ لینٹر پایا ایک منزلہ نہیں 7 منزلہ کیوں جی مولانا دانش صاحب 7 منزلہ اور ایک لینٹر دا مٹھاپا کیڑا 500 سال دا ایک لینٹر تو دجے لینٹر دا درمیانی وایا بھی 500 سال دا ہے اسی ایتے 10-10 12-12 فٹ تے کو لینٹر پانے ہوں دے وچ بین بنانے ہاں بول دے نہیں وچ ستون بنانے ہاں وچ بھرنے ہاں دوسرا سریا نال وچ بجری نال سیمنٹ یہ دے اتے جی منزل بننی ہے کنے کنے ستون بنا دینے میں لاہور مرکز بنایا وہ دے تہ خانے چی 43 ٹن سریا کھپ گیا ہون آندے نے یہ دے اتے 10 منزلہ بھی بناؤ کچھ نہیں ہون لگا لیکن اللہ نے لینٹر پایا 7 لینٹر نے تے کسے لینٹر چونے گارڈر نہیں پایا کسے چونے بین نہیں پائے کوئی انہیں ستون نہیں بنایا کوئی دیوار نہیں بنائی تے ویکھ لے اسی مسجد دے لینٹر پہ ہے اسی تھلے سیلنگ کرانے آ وچ نکے نکے بلب لانے آ عرشاں تو آواز آؤندی ہے کدی نیری کو پرات ہوئے میری سیلنگ وال بھی ویکھے اگر میں بھی کتے 100 واٹ دا بلب لایا 200 واٹ دا 1000 واٹ دا ایک بلب سویرے بلد ہے جدیاں واٹاں دا کسے نو پتہ ہی نہیں کدی میں بلباں دے بلندہ بل نہیں لیا ہوا دے چلان دا بل نہیں لیا بولو لائن دے بولیا جنا امن خلق السماوات والارض وانزل لکم من السماء ماء فانبتنا به حدائق ذات بہجت اللہ اکبر اللہ نے میں آسمان نو لینڈر بنایا اتوں پھر بارش پائی
تے زمین دے وچوں میں کتنے قیمتی باغات تے بغیچے اگائے. اگے کیا انتم بتو شجرہا درختاں دے کلے بھی میں ٹھوک دیتے نہیں. درخت کیڑے کیڑے بجے نے. اِلَٰهُمَّ اللہ یہ سارے کام کرن دے نال ہور بھی کوئی ہے نال قدرتاں نرم انگوریانو. ترجمہ ہو جائے ترجمہ بولیا جے کنو رب آندے نے کیڑا الہ ہے کنو خدا کہندے نے کیڑا رب ہے. نال قدرتاں نرم انگوریانو سخت زمین چو بار لے آن والا پھر تنا تے ٹہنیاں کر پیدا پتر چھان دے لئی اگان والا. ہر ایک رخ نو ویخ لو غور کر کے وکھو وکھرے پھول لگان والا. اس کام دا چج نہیں جے کسے نو جگ اندر اینو جان دئی کلا آسمان والا. فیصلہ بادیو سارا رخ بنانا تے بڑی گل کوئی ایک پتر نہیں بنا سکدا. پتر جے ٹہنی نالو ٹوٹ جاوے پورا جہان مل کے نیوں لا سکدا. کون ہے بولو الحمدللہ رب آسمانہ دا لینٹر پایا کہ دجی گل رب کنو آندے نے وَصَوَّرَكُمْ فَأَحْسَنَ صُوَرَكُمْ. ماں دے شکم چ تیری سونی شکل کنے بنائی بولیا جنا اللہ دے نے پوری کائنات نو بنایا میں کون کون کہہ کے تے جدو تیری واری آئی خلق تو بھی یدیہ تینو قدرت دے ہتھانا گن گن کے بنایا. کنے بنایا وَلَقَدْ خَلَقْنَا الْإِنسَانَ من سلالت من تین ثم جعلناه نطفة في قرار مكين ثم خلقنا النطفة علقة فخلقنا العلقة مضغة فخلقنا المضغة عظاما فكسونا العظام لحما ثم انشأناه خلقا آخر فتبارك اللہ احسن الخالقین. ایک اور مقام ہے هو الذی خلقکم من تراب ثم من نطفة ثم من علقة ثم یخرجکم طفلا ثم لتبلغوا اشدکم ثم لتکونوا شیوخا. ایک اور مقام هل اتی علی الانسان حین من الدہر لم یکن شیئا مذکورا انا خلقنا الانسان من نطفة امشاج نبتلیہ فجعلناہ سمیعا بصیرا. ایک اور مقام یا ایوہ الانسان ما غرک بربک الکریم الذی خلقک فسواک فعدلک فی ای صورت ما شاء رکبک. ایک اور مقام والتین والزیتون وطور سینین وہذا البلد الامین لقد خلقنا الانسان فی احسن تقویم. قرآن تینوں میں کتھوں کتھوں سناوا. ماں دے شکم جو تیری سونی شکل بنائی کن نے ناک بھی لائے کان بھی لائے تے برابر لائے. اے نہیں ایک کان اتے ایک تھلے ایک اک چھوٹی ایک وڈی ہر چیز برابر ہے ہر چیز ڈبل ہے پر سر
جنہ دا ایک ہے بولو سر ایک ہی ہے باقی ہر چیز ڈبل عرشاں والیا اے فیصلہ بات یہ پوچھ دینے اللہ سر کیوں ایک ہے فرمایا تیرا سر بھی ایک ہے جکان واسطے میرا در بھی ایک ہے اور ایک سر ایک در تے جھکدا سونا لگدا ایک سر در در تے جھکدا سونا نہیں لگدا دنیا چ ایک نماز ایسی بھی ہے جدے اندر رکوع سجدہ نہیں اللہ کیوں فرمایا کہ میت پئی ہے جدوں میت باہر ہوئے 4 فٹ رکوع نہیں کرنا سجدہ نہیں کرنا میت نبی دی ہے صحابی دی ہے تابعی دی ہے علی حجویری دی ہے سلطان باہو دی ہے بابے فرید دی ہے بابے بھلے شاہ دی ہے پیر عبدالقادر جیلانی دی ہے اور جدوں زمین تو 4 فٹ میت تائیں او دو رکوع سجدہ نہیں تے جدوں 4 فٹ ٹھائیں پھر رکوع تے سجدہ کیوں کرنے بولیے او خالق سارے جگ دائے او خالق سارے جگ دائے او دے در تو سب کچھ لب دائے انہوں خالق ہونا پھب دائے اسے دئی سب پیسارے نے سبحان اللہ قدرت دے عجب نظارے نے اوے تھما باج اسمان ٹکا دیتے کیویں چمک دے ویکھو تارے نے اور سارے جگ دا داتا کلا اے او دا ڈیرا عرش معلا اے داتا دا معنی کی ہے دین والا کتے وے جنہ دا اتے وے ہوئی بولیا جی داتا دا معنی کی ہے دین والا اتے لین والے تھلے کئیاں نے دین والا تھلے لمحہ پایا لین والے اتے چڑھے نے اس قوم دی مت ماری ہے اللہ سارے جگ دا داتا کلا اے او دا ڈیرا عرش معلا اے جنہ پھڑ لیا اس دا پلا اے او لگ گئے پار کنارے نے تے گل سن لو او دا جاری لنگر کھانا اے انہوں کھاندہ کل زمانہ اے او دا شان بڑا شہانہ اے او دے درد منگتے سارے نے الحمدللہ پڑھ لو رب کون ہے جنہیں ماں دے شکم چ تیری 9 مہینے تک انہیں ماں دے پیٹ چ تینوں رزق بھی دیتا ہے وہ کیویں ہے جنہی تو نہیں ہے نا یہ دے رہا ماں دے جسم چو نا تو خون 9 مہینے چوس دا رہے ہیں تے خون اتھوں دی کیوں دیتا ہے مورا دینی چاہیے دی خوراک فرمایا منہ تیرا پاک سی خون نپاک سی میں نپاک خون تیرے پاک منہ دے نیڑے نہیں ہون دیتا ہے انہوں رب باندے نہیں تے جدو دنیا تے آیا نار کٹی گئی نشان تیرے پیٹ تے باقی رہن دیتا ہے ماں نو گال کڈن لگیا پیٹ دے نشان وال ویکھی اوتھے بھی تو جوگ بن کے خون چوسدا رہا جب دنیا تے آیا اللہ اکبر کبیرہ زبان ہے بول دی نہیں کان ہے نے سن دے نہیں اکھاں ہے نے پہچان نہیں ہاتھ ہے نے پھڑ دے نہیں پیر ہے نے چل دے نہیں وہ تو آواز آؤں دی ہے چل بولن جوگا نہیں تے رو تو پہ روٹی دا انتظام اسی کر دینے بچہ روندہ ہے ماں نو پتہ لگ جاندہ ہے نو بھوک لگی بول دے نہیں تے ایک دن نے دودھ پیندیاں ماں نو چھوٹی جی دندی وڈی ماں نے اتوں ہی چھڑی تے پیو آندا اینو کیوں مارنی ہے دندیاں وڈن لگ پیا ہے پیچھے کر کے ویکھیا دو نکیاں دندیاں اتے دو تھلے اللہ تے اتوں آواز آوندی ہے چل جدو دند نہیں سن تیری چھاتی ہن دند آ گئے زمین دی چھاتی کتے لکھیا ہے پتہ جی عمل انسان اذا مبتلاہ فرمایا لوگو قرآن کہہ رہے ہیں اللہ میں تیرے قرآن تو قربان جامع فَلْيَنْظُرِ الْإِنسَانُ إِلَىٰ طَعَامِهِ أَنَّا سَبَبْنَا الْمَاءَ صَبًّا ثُمَّ شَقَقْنَا الْأَرْضَ شَقًّا فَأَنبَتْنَا فِيهَا حَبًّا
حبا وعنبا وقضبا وزیتونا والنخلا وحدائق غلبا وفاکہتا وابا. ہن ترجمہ بھی نال ہی ہو جائے. سبحان شانہ تیریاں. سمجھ آؤں رہی جے کوئی؟ سبحان شانہ اینو رب آندے نے سبحان شانہ تیریاں کتے کاٹھے سیونی بیریاں خربوزیاں دیاں ٹیریاں اوے گنے نال گنڈیریاں کدرے ہدوانے نی لال سو. سبحانہ کتے سبزیاں ترکاریاں دعائی نے بوٹی ساریاں اے تیریاں نے گلکاریاں باغی نے پھل کیاریاں کوئی سرخرو کوئی زردرو. سبحانہ سبحانہ کتے کنک چھولے کھاننو کتے امب نالے جامنو کتے انگور من پر چاننو ریشمی کپاہن ڈاننو کس کس تو ہواں سرخرو. سبحانہ سبحانہ کتے گائیاں میاں کر دیاں دوداں دے پانڈے پر دیاں وچ بارہ ہرنیاں چر دیاں کئی جم دیاں کئی مر دیاں اور ڈنگر ہزارہ سو بسو. سبحانہ سبحانہ کتے مورا پہلا پائیاں نے کتے بلبلا چہکائیاں نے کوئلہ ککارا لائیاں نے سب گاون تینو سائیاں نے کتے کگی آکھے ہو بہو. سبحانہ سبحانہ کتے باہر ٹھاٹھا مار دے اوے کنڈے نہ دس دے پار دے وچ مچ کھچ چھالا مار دے کتے ہو دا عالم ہو بہو. سبحانہ سبحانہ اگے گل تھوڑی آگئی کتے سب تھی بہتر آدمی کل خلق کر دیا خادمی کتے جو لویں کتے کو لویں کتے بچیاں کو کھو کے چو لویں تیرے اگے سکدئی کون کو. پھر سارا رزلٹ کی ہے الحمدللہ رب العالمین جنہیں تینوں بنایا ہے ماں دے پیٹ چ. اللہ اکبر کبیرہ الحمدللہ رب العالمین. آئیے میں ترجمہ کراں بات مکاواں. ساری دنیا اللہ پاک بنائیے سانجی ہور شریک نہ سانی کائیے مرگی دے وچ آنڈا نہ روشن دان اس دا روزی پہ دیندہ ایک نگران اس دا کیتی ڈائی فٹ تے رکھیا سچائے باہر نکلے چوں چوں کردہ بچائے بلی نو ویخ کے ماول پجدہ نسدائے آگیا دشمن مانو دس دائے سجل دشمن دی انو کنے گل سمجھائیے ساری دنیا اللہ پاک بنائیے. الحمدللہ رب العالمین. آنڈا ویکھیا جی اوہ آنڈیوں بولو تو صحیح آنڈا ویکھیا. آنڈے جی کنیا چیزاں نے دو ایک سفیدی تے ایک زردی الگ نے مکس نے الگ نے زردی تے سفیدی الگ. آنڈا لوڈ کری دا گڈی دے جو لوڈ کیتا ہے پھر ہلیا لایا پھر ہلیا شاپر چ پا کے گھر آندا ہلاندا ہوندا اتوں آواز آندی ہے میری ربوبیت وے اینا آنڈے نو ہلاندا رہا دی سفیدی تے زردی نو میں آپس وچ مکس نہیں ہون دیتا تے جدی سفیدی زردی مکس ہو جائے انہوں کی آندے آنڈا گندا جی مشرق گندا ہے اوے آنڈا بھی گندا ہے. انہوں کتے سٹنے گندی روڑی تے گندی نالی چ گندی ٹوکری چ اتوں آواز آندی ہے توحید دی سفیدی چ شرک دی زردی مکس کر کے نہ آئی نہیں تو تینوں بھی گندا انڈا سمجھ کے جہنم دی ٹوکری چ وگا دیاں گا. پھر یہی انڈا مرغی تھلے ہوندا ہے فارمی نہیں فارمی دے 40 دن تیار جڑا مولوی کھالے 20 دن تیار فارمی دا نہ ماں نہ پیو کھواندے بھی سانو یہی ہو کیوں جی مولانا. ہاں فارمی نہ کھوایا کرو فارمی کھوا کے توحید نہیں بیان کرائی دی پھر فقہ بیان کری دی ہے کیوں جی مولانا.
فاروی دا تے توحید دا رولا ہی کوئی نہیں ہے، جوڑ ہی نہیں. اللہ اکبر کبیرہ. یہ آنڈا مرغی تھلے آیا دیسی سفیدی دا چوزا بنتا ہے. رب ہن کنوں آندے نے سفیدی دا چوزا بنے نکے جے پہنچے لگ گئے، سری لگ گئی، دو لالٹیناں لگ گئیاں، ریشم ورگی لوئی ہو گئی تے آنڈے تے اندر چوزے دی زردی نو اللہ خوراک بنا دیندے نے. اللہ نے چوچیا باہر آ، وہ آندا اللہ چھینی کو نہیں، تھوڑا کو نہیں، بوا کو نہیں، باری کو نہیں، آواں کیویں؟ آندے نے تینوں نگی چھینی دی تینوں اندروں مار سو. وہ چوزا اندروں ٹھونگا ماردا، چھلٹ ٹوٹ گئی، چوزا باہر آ گیا. ہن فیصلہ باد کے کالج سکول چ نہیں پڑھیا، رب نو چھڈ کے غیراں نو مشکل کشا کہنے والو کون ہے جنہیں آنڈے دی سفیدی تے زردی نو مکس نہیں ہون دیتا؟ کون ہے جنہیں سفیدی دا چوزا بنایا، زردی نو خوراک بنایا؟ کون ہے جنہیں نو ٹھونگے مارن دیاں جاچاں دسیاں؟ کیڑی ذات ہے جنہیں نو سجن تے دشمن دیاں تمیزاں دتیاں؟ پھر منو کہن دے الحمدللہ رب العالمین. اے جے رب العالمین. ماں دے پیٹ دی پیکنگ کپ ہنیرے نے کیویں جوڑ پہ جوڑ دے سونے بندیا تیرے نے. کاریگر کیویں گوشت ہڈیاں جوڑ دائے بند کمرے دے وچ مٹیریل لوڑ دائے. پیشاں مار خچاتی ویخ اوقات اپنی 9 مہینے والی لمبی رات اپنی. پانی دا ایک قطرہ بس گل سمجھائیے ساری دنیا اللہ پاک بنائی ہے. دنیا دے مصور پتھر دیاں مورتیاں بنا سکتے ہیں، لکڑ دے مجسمے بنا سکتے ہیں، سونے دیاں مورتیاں، چاندی دیاں مورتیاں، لوہے دیاں مورتیاں بن سکتیاں نے، اور لوگوں مٹی دے باوے بنا سکتے ہیں. پانی دے قطرے تو اگر انسان بنا سکتا ہے تو صرف رحمان ہی بنا سکتا ہے، اور کوئی نہیں. چل ہن ذرا ویخ مجھاں گاواں نو گوبر پیشاب خون تے اونا تھاواں نو خون پیشاب دیاں اندر نہراں نے کالے تھڑاں وچوں نکلیاں چٹیاں تاراں نے. مکھن دودھ ملائیاں بندیاں رجنائے جدوں بلائے مالک کنڈ کر بھجنائے. او غنی اسی منگتے سارے شک نہ کائیے ساری دنیا اللہ پاک بنائی ہے. مائی تھلے کٹا چھڑیا انہیں 2 منہ مارے، مجھ نے پورا دودھ حوانے چلا دیتا. کدے واسطے بولیا جی؟ بندے واسطے نہیں. بندے دے منہ مجھ دا تھن پاؤ انہوں کہو چونگے کنا کو لاندی ہے. کٹے واسطے لایا انہیں 2 منہ مارے، کٹے واسطے حوانہ پر گیا. ویکھیا حوانہ پر گیا نے کٹے نو پھڑ کے منہ تو کھچ کے جا کے مجھ جگے بن دیتا ہے. مجھ انہوں چوم دیئے نالے چٹ دیئے نالے پیار نالے آندی پتر چپ کر ساڑھے نہ ایویں ہی ہونی ہے. آپ بالٹی پھڑی سو تھلے بہ گیا، انہیں آنے پر تاکہ ویکھیا میرا کالا دے میرے اگے بجا چٹا کتھوں بہ گیا. انہیں تھن پھڑیا ماری تار، انہیں منہ پرا کر لیا. اتو آواز آئی تھوڑے ماں پترہ نہ ہوئی زیادتی ہے پر پوشل بھی نہیں ہلانی تے لات بھی نہیں ہلانی. تے حوانہ تون لگا. اللہ نے میری ربوبیت پھر ویکھ. حوانہ دودھ نہ فولے، پریشر بھی بڑا ہے. تھلے میں 4 بوتلاں فٹ کیتیاں نے، انہاں بوتلاں دا منہ بھی ٹھائے، میں ٹکن بھی کو نہیں لایا. پر میری ربوبیت وے میں کدی ایک قطرہ بھی زمین تے ڈگل نہیں ہو دیتا. تینوں اجے بھی میری ربوبیت دی سمجھ نہ آئے. ہن لگا چون جویں کیمرے ایتھے فٹنے نہ اتوں بھی فٹے. من بین فرس و دم لبنن خالصا شائغا للشاربین. ایک پاس گوبر دی نالی، پیشاب دی نالی، خون دیا نالیاں، درمیان چ دودھ دی نالی. اللہ نے میری ربوبیت وے میں کدی گوبر نو دودھ چ مکس نہیں ہون دیتا، کدی خون دا قطرہ پیشاب دی چھٹ مکس نہیں ہون دیتی. لبنن خالصا، خالص میں دینا تے سبیلا غیر اللہ دے نا دی لان دے.
खालस मैं देना, खीरा गैरुल्ला दे नां दियां पका के वंडना पिया। लाबानन खालिसन, खालस होई है जिहड़ा मझ दे थणा चों डायरैक्ट निकलिया। इहदे अंदर तू मस्जिद दियां टूटियां दा पानी पा, खालस नहीं। नहर दा पा, ड्यू पा, मरिंडा पा, जमजम पा, फिर भी खालस नहीं। दुध ओही खालस है जिहड़ा मझ दे थणा चों डायरैक्ट निकलिया, ते दीन ओही खालस है जिहड़ा मुहम्मद दी ज़बाने नबूवत चों डायरैक्ट निकलिया। बाकी सब न दीन है। पट्ठियां दे विच दुध मशीनां लगियां ने, काले थणा विच वेखो धारां बगियां ने। दुध विच दही ते दही विच थिंदा ए, मर जाने मर जाना ही मालिक जिंदा है। ढिड्डां दे विच भांडे रखे होए ने, मुर्गी दे विच आंडे रखे होए ने। किते बनदा पिया बंदा, किते बनदा पिया परिंदा ए, मर जाने मर जाना ही अल्हम्दुलिल्लाह। आखिर ते एक बात सुनो, रब भी एक के ते अब भी प्यो एक ही है ना, सारिਆਂ ਦਾ बोलते ने। किसी सिख नूं यहूदी नूं पूछो, रब भी एक के ते अब भी। रब वो जिहड़ा डायरैक्ट रोटी दे रहा तेरे अब नूं, प्यो नूं, प्यो के जरिए पहुँचती है किदे तक, औलाद तक। हुण जिहदे जरिए रिज़क आउंदा है उहदे नाल तैनूं दूजा अब वारा नहीं खांदा, ते जिहड़ा तैनूं सारा कोई डायरैक्ट दे रहा उहदे नाल कई रब बनाई फिरना। बोलते नहीं। अल्लाह सानू सारिਆਂ ਨੂੰ तौहीद दी समझ अता फरमाए। वाखिर दावाना अनिल हम्दुलिल्लाह रब्बिल आलमीन। हाँ 23वीं रात अफगानाबाद ऐसे ही मस्जिद। हाँ जी, अब्दुल रज़ाक साजिद साहब और सैयद मुहम्मद अली हाशमी साहब इंशाअल्लाह तशरीफ़ लियाउणगे। अल्लाह ताला भाई बिलाल साहब दा, शेख बिलाल साहब, शेख आतफ साहब और इन्हां दे एक भाई ने हाफिज अहमद साहब, और एक भाई ने जिन्हें हैं भाई नासिर साहब, उन्हां दी औलाद नहीं, अल्लाह उन्होंने नेक औलाद अता फरमाए। और शेख अमीन साहब इन्हां दे बुजुर्ग, साडे भी बुजुर्ग ने, अल्लाह उन्होंने सेहत अता फरमाए। साडे भाई हाफिज आतफ साहब नूं भी अल्लाह सेहत कामिला अजला अता फरमाए, और इन्हां दे तमाम बच्चों नूं हाफिज़ कुरान बनाए।